إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت تمام قسم دی حمد و ثنا کہ بریائی دے پاک مطہر معلقل میں اللہ مالک اللہ واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید ہے رب ارض و سما دی ذات تو ذات ہے جو پوری کائنات دا داتا بھی ہے غوث بھی ہے امیر نواز غریب نواز رنج بخش گنج بخش اولاد بخش ساریاں تعریفاں عرش والے میرے رب نو سج دیاں پھب دیاں تے او دی ہی ذات دے لائق انگن لا تعداد بے شمار درود و سلام آقائے دو جہاں حبیب کبریہ والی بطحا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکت
انتہائی محترم بھائیوں، دوستوں، بزرگوں، اللہ مالک العلام دی مقدس معلّہ اعلیٰ و عرفہ کتاب دا ایک مقام ہے۔ رب ارض و سما کولو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے، اور رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو، احباب، محبت، عقیدت، مودت، چاہت نال تشریف لے کے آئے ہو، اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے۔ رب ارض و سما نے محبوب کائنات نو مبعوث فرمایا، اور میرے محبوب پیغمبر اس معاشرے اور دنیا دی جہالتاں نو دور کرنے واسطے آئے، اور جنہاں لوگاں دے اندر میرے محبوب تشریف لے کے آئے اس وقت انہاں دیاں جہالتاں بڑے عروج تے سن۔ شرک اپنی جگہ ہے، عقیدے دی خرابی اپنی جگہ ہے، معاشرتی برائیاں اپنی جگہ نے۔ شراب پینا کوئی گناہ نہیں سی، پانی نہیں سی پیندے، شراب نوش فرماندے سی کھانے دے نال، اور پھر قتل و غارت بھی معمولی بات سی، اور بیٹی دا پیدا ہونا یہ تو ویسے ہی وہ نامناسب سمجھدے سی، اور بیٹی پیدا ہونا اور انہوں زندہ دفن کر دینا کوئی معمولی معاملہ سی انہوں دے نزدیک، اور وہ لوگ معصوم کلیاں دی پیدائش نو اپنے لیے تانا سمجھدے سی کہ لوگ مینوں کہن گے بیٹی والا ہے۔ محبوب آئے، نبی پاک نے بیٹی نو عظمت، مقام اور شرف بخشیا، لیکن 1400 سال گزر گئے اور اس دور دیاں جہالتاں ہن پھر رپیٹ ہو رہی ہیں، دوبارہ رپیٹ ہو رہی ہیں۔ یعنی جو مشرکین مکہ دا ماحول سی وہ دوبارہ رپیٹ ہو رہے ہیں۔ قتل و غارت سیم اسی طرح دی، شراباں پینا سیم اسی طرح دا، زنا دے اڈے سیم اسی طرح دے، بیٹیاں دا پیدا ہونا معیوب سمجھنا سیم اوہی کریکٹر، اوہی کردار، اور شاید وہ انے دردناک طریقے نال بیٹیاں نو دفن نہیں سی کردے جو پاکستان چ رپیٹ ہوتا ہے۔ کچھ سال پہلا ایک بندے نے بیٹی پیدا ہوئی فیصل آباد، اور اس ظالم نے گرم پانی کر کے نا، گرم پتیلا ان دے اندر بند کر کے اترو ٹکن دے دیتا ہے، اور وہ بچی تڑپ تڑپ کے جان دے دیتی۔ یعنی ایسے پتھر دل اور جانور پیدا ہوئے نے، اور حال دے اندر تسی دیکھ رہے ہو کتنا میڈیا تے وائرل ہے، معصوم بچی 7 دنوں دی، بندے دا کنا حوصلہ ہوتا ہے کہ بندہ 5 ہی گولیاں اتار دے، کسے بڑے بندے نو مارن لی 1 گولی کافی ہوتی، اور کوئی معصوم بیٹی تے 5 گولیاں دا نشانہ بنائے، وہ کیسا باپ ہے۔ شاید مشرکین مکہ نے بھی ایسی دردناک داستان کوئی نہیں چھوڑی ہوگی جس طرح اس طرح بنائی ہے۔ اور پھر دور دی بات نہیں، اے اپنے بگیانا کو دور ہے، اتھے بھی یہی داستان رپیٹ ہوئی کہ اس بندے نے 3 بیٹیاں نہر چ سٹیاں نا، راجووال 3 بیٹیاں، ایک نو سٹیا، دوجیاں نو پتہ لگ گیا کہ کی کرن لگا، وہ دوڑ پئیاں اور انہوں نے نسیا جاندے نو مگروں فیر مار کے ڈیک کے پھر سٹے۔ کیسے کیسے ظالم باپ اس دنیا دے اندر، اور میں کہنا کہ مشرکین مکہ دیا جہالتاں دوبارہ رپیٹ ہو رہی ہیں سارے معاشرے دے، وہ کچھ ہی دیکھنے نے مل رہا۔ دعا کرو اللہ ساری اصلاح فرما دے۔ اور میرے محبوب آئے سرکار نے بیٹی تے اللہ دی رحمت ہے، اور بیٹی تے گھر دے اندر ایک برکت ہے، بیٹی تے گھر دی رونق ہے، اور انہوں لوگوں نے پوچھو جنہاں کو بیٹی والی نعمت نہیں ہے، رحمت نہیں ہے، کہ کتنی کمی محسوس کر دیں۔ کچھ ظالم ایسے نے پیدا ہونا ہی عجیب سمجھ دیں۔ امام کائنات محمد الرسول اللہ
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیٹیاں نو اینا مقام دیتا ہے. میرے نبی آئے بیٹیاں نو اینیاں شاناں ملیاں, بیٹیاں نو اینیاں عظمتاں ملیاں, بیٹیاں نو اینا وقار ملیا ہے, بیٹیاں نو اینی بلندی تے شرف ملیا میں. آ سرکار مدینہ دے نے او بیٹی پیدا ہوئے تے ٹینشن نہ لویں, بیٹی پیدا ہوئے تے منہ پیڑا نہ کری, بیٹی پیدا ہوئے تے تیرے دل دے اندر ملال نہ جاوے. سرکاراں دے نے وان عائشہ تا قالت قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم, نبی پاک دی بیوی تے مومنہ دی ماں اما ایسا دیا نے کہ سرکار مدینہ نے فرمایا وے منی بتنیا من البنات بسیئن فاحسن الیہن کن لہو سترا من النار. سرکاراں دے نے جس بندے نو اللہ نے بیٹیاں ہی بیٹیاں دے دیتیاں نے, بیٹیاں نال ازمائش کیتی ہے, انہیں بیٹیاں نال چنگا سلوک کیتا ہے. سرکار مدینہ دے نے بیٹیاں دی خدمت, بیٹیاں دی خاطر, بیٹیاں نال چنگے حسن سلوک دی وجہ تو میرا رب اس بندے نو جہنم کو محفوظ فرما لیں. یہ بھی بندے ہی ہوندے نا جنہ دی یہ سوچ ہے انہوں بیٹی کیوں پیدا ہوئی ہے. بندہ پوچھے بھی کسی دے اختیار ہے, یہ سارا مسئلہ اللہ نے اپنے اختیار رکھے, کسی نے بیٹی دے وے اور بیٹا. اور قرآن دا جو سیاق ہے اللہ دا یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور, اللہ دا جنہوں اسی چاہنے ہیں بیٹیاں دینے ہیں, جنہوں چاہنے ہیں بیٹی عطا کرنے ہیں. اللہ نے بیٹے دا ذکر نہیں کیتا, پہلا اللہ نے پہلا بیٹی دا تذکرہ کیتا ہے کہ یہب لمن یشاء اناسا, اللہ دا میرے اختیار سے میں بیٹی دیواں جنہوں. تو کئی یہ جے بدبخت نے ایک بیٹی ہوندی دو تے تریجی واری ہوندی طلاق دا سسٹم شروع ہو جانا. گلاں گلاں پھر وہ بی بی نہیں چنگی لگتی. گولی دے قابل تے ایسے لوگ نے نا جنہوں نے بیٹی دا پیدا ہونا ہی معیوب سمجھتے ہیں. کس قسم دا تواڈے دماغ سے سافٹ ویئر لگا ہے اور کس قسم دا تواڈا مائنڈ ہے, کس زاویے تے جا کے سوچ دے ہو کہ عورت بھی اچھی نہیں لگتی. انہوں نے لے یہ تو تیاں ہی جام دی. او بھائی لوط علیہ السلام تے نبی سن, انہوں نے اللہ نے بیٹیاں دی تھی. لوط علیہ السلام دے اختیار دے اندر بھی نہیں سی کہ بیٹا ہو جائے. یا بھی تے اللہ دے نبی سن, تو یا پیغمبر نو تے اللہ نے بیٹا بھی نہیں دیتا تے بیٹی بھی نہیں دیتی. اے اختیار تے نبیاں کول بھی نہیں ہے. اے تیری بیوی کول کس طرح ہو جائے گا؟ ہاں نہیں تو چھوڑیاں ہی جام دی ہے تے تو ایڈا سورما تے منڈا جامنا. پھر یہ تے اللہ دے اختیار چ. امام کائنات محمد الرسول اللہ ان کئی او سساں بھی منڈیاں نو چک دیاں رہندیاں نے, لے اینو تو تریجی دھی ہو گئی, تو کو ہور کر لا تینوں منڈا ہو جائے گا. وہ طلاقاں تو آن نو پھردیاں ہوندیاں نے. اس جہالت ہے معاشرے دی. ساڈے دوست ہوندیاں 5 بیٹیاں سی, بڑے لوکاں آکھیا بھی یار تو دوجا ویاہ کر لا. وہ ہیگا سی جٹکا تاندلے والے دا, اس آکھیا باؤ دویا تو میں کر لئی سا, پر مینوں یہ گل سمجھاؤ جڑی دوئی آوے گی وہ منڈے دا پرمٹ لے کے آئے گی کہ انہوں منڈا ہی ہوئے گا؟ انہیں آ بھائی رب نے مینوں جو دینا تے اندے چوں بھی دے دے گا. اللہ نے پھر انہوں 3 بیٹے دیتے. بات تے مایوسی دی ہے, لیکن اس قدر ظلم, اس قدر تشدد اور اس قدر کثافت قلبی اور اس قدر پتھر دل ہو جانا کہ بیٹی دی پیدائش بھی اچھی نہ لگے اور پھر ستم بالائے ستم ہوئے کہ انہوں گولیاں نال بالکل مار دیتا جائے. امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا پروانہ، اللہ دے نبی دا دیوانہ، حضرت عبداللہ بن عباس آنے نے وَعَنِ ابْنِ عَبَّاسٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ بن عباس آنے نے سرکار مدینہ نے فرمایا وے من کانت لہو انسا، اور جنہوں اللہ نے ایک بیٹی عطا کیتی ہے، سرکار آندے نے فلم یعدھا، انہوں بیٹی دا پیدا ہونا معیوب نہیں لگیا، انہیں بیٹی نو زندہ دفن نہیں کیتا، انہیں بیٹی نو کسے دوسرے طریقے نال ماریا نہیں، قتل نہیں کیتا، ولم یہنہا، تے بیٹی دی انہیں جناب بھستی نہیں کیتی، اہانت نہیں کیتی، تذلیل نہیں کیتی، ولم یؤثر ولدہ علیہا، نبی پاک نے فرمایا اپنے پترانو زیادہ عزت نہیں دیتی بلکہ بیٹی نو زیادہ عزت دیتی ہے، بیٹے نو زیادہ مقام نہیں دیتا بلکہ اپنی بیٹی نو زیادہ مقام دیتا ہے۔ تے سرکار مدینہ دینی اللہ دے نبی آدھے نے جڑا 3 کم کردہ ہے، بیٹی دا پیدا ہونا معیوب نہیں سمجھیا، انہوں ماریا نہیں ہے، وہ دی تذلیل نہیں کیتی، تے بیٹے تو بھی اگے بیٹی نو سمجھے آوے، اللہ دے نبی آدھے نے ادخلہ الجنہ، اس خوش نصیب نو اللہ جنت عطا فرما دے۔ ایک تو ہوندہ نا کہ مار دینا، ولم یہنہا ذلیل کرنا، رسوا کرنا، وہ جنہوں بیٹی پیدا ہوئی ہے انہوں تانے مار دینا، ان دی ماں دی بھی تجلیل، بیٹی دی بھی تجلیل، ماں نو بھی گال ہے بیٹی نو بھی گال ہے، اے مسلمان ہے، اے کلمہ گو ہے، سرکار دا ماننے والا ہے، اور ادھے مسلمانی دا لیبل لگا ہے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی ہے، تو مائیاں بھی ہوئی ہوں دیا، 1 دھی ہو گئی، 2 ہو گئی، 3 ہو گئی، 4، میرے پتر نو تو دھیاں نے گھیر لیا، بھی دھیاں کیاں دیاں نے بھائی، یہ تو کڑیاں ہی کڑیاں ہو گئی نے، اور بھائی بڑے بڑے لوگ نے جڑے دین نو سمجھ دیں، ساڑھے ایک دوست نے مولانا قاری یعقوب صاحب چنگی رہندے نے، چنگی، انہوں نے اللہ نے کنیاں بیٹیاں دیتیاں نو بھی نشان ہے نا، 12 بیٹیاں، 12 بیٹیاں نے، کوئی ٹینشن نہیں ہے، اتھے ویکھو جی اسی تو دھیاں والے ہیں، کئی یہ ہوندے نے اللہ 7 کو بیٹیاں تو انجی منگن ٹر پیندے نے، اور بھائی اللہ رب العزت دا جیڑی بھی روح پیدا کیتی وہ دا رزق دے نال ہے، وہ دی روزی دے نال ہے، تسی کو رازق ہو اور کس وجہ تو دے نالے سلوک کر دے ہو، رازق تسی نہیں ہے اللہ ہے، فی السماء رزقکم، اور رزق تے رب دیندے، اے سمجھنے خیر جیڑی میں کمائی کرنا ہوں دے نال بال پڑ دے، اللہ آندہ بھی ہر روح دا رزق اسی لوہے محفوظ تے لکھیا کہ اتنا کھائے گا۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میں گناہگار نے حدیث سنائی ہے، نبی پاک نے اندے چھے ایک دا تذکرہ کیتا وے کہ جنہوں ایک بیٹی ملی انہوں کی مقام ملدا وے، اور دوسری حدیث دے اندر نبی پاک نے 2 بیٹیاں دا تذکرہ کیتا وے، یہ حدیث صحیح مسلم دے اندر وَأَنْ أَنَسٍ قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، سرکار دا پروانہ حضرت انس فرمان دینے کہ میرے محبوب نے فرمایا وے کہ من آل جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ
کلاما انا وہوا ہاکذا۔ اس حدیث سے نبی پاک نے دوواں والے دا مقام ذکر کیتا ہے کہ جس بندے نو اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں نے انہیں انہاں جوان کیتا وے، تربیت چنگی کیتی وے، سلوک چنگا کیتا وے، سرکار آنے نے جدوں کل قیامت والا دن ہونا ہے او بندہ تے میں اسی دو میں جنت سے انج کٹھے ہوواں گے جویں میں محمد دیاں آ دو میں انگلاں کٹھیاں۔ سرکار آنے نے دو تیاں والا میرا ساتھی ہے، سرکار آنے نے دو بیٹیاں والا میرے نال ہے، یعنی جنہیں دو بیٹیاں نے اچھا سلوک کیتا ہے کل قیامت نبی پاک دے قریب کھڑا ہے۔ تے قریب کنا نہیں بانا جنہ دو انگلاں دا وقفہ انج قدرتی میرے نال کھلوتا ہے، نہیں بانا قیامت والے دنوں میرا ساتھی ہے۔ اور بھائی اللہ نے دو بیٹیاں بھی دیتیاں، کارچے رحمت بھی اللہ نے عطا کیتی ہے۔ اگر تو انہاں دی اچھی تربیت کر رہے ہیں، بیٹی نے اچھا سلوک کر رہے ہیں، بیٹی دا پیدا ہونا برا نہیں سمجھیا، تو دی تربیت کیتی ہے، انہوں پڑھایا ہے، لکھایا ہے اور انہوں پہنایا ہے، کھوایا ہے۔ سرکاراں نے کوئی سودا مہنگا ہے تو تیاں جوان کردہ جا، کل قیامت نو میں تینوں اپنے نال کھڑا کرنا۔ تے اے ہو جائے جڑے بد تہذیب لوگ اور یہ جو جڑے کمینہ صفت لوگ، یہ جو جڑے بدبخت ظالم لوگ، قرآن دی آیت ہی کہہ رہی ہے نا کہ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ ایک ہوندہ ہے کہ ظالم بندے نو سوال کرنا جنہیں ظلم کیتا ہے، مطلب تے نا کہ انہوں پوچھا جائے کہ بھائی تو کیوں کیتا ہے؟ ایتھے اللہ مظلوم نو سوال کرے گا، او معصوم بچی نو پوچھے گا کہ بھی ای ذنب قتلت، تینو کس جرم چے نے قتل کیتا ہے، کس جرم دی سزا دیتی ہے، بھی ای ذنب قتلت۔ اور تسی دسو جو مظلوم نو سوال ہو رہا ہے تو تے ظالم دا حشر کیا ہوئے گا؟ ایسے ظالم نو اللہ سزا کیا دے گا؟ او دے عمل دا بدلہ کیا ہوئے گا؟ دعا کرو اللہ ساڑھے معاشرے دیاں جہالتاں دور فرما دے۔ امام کائنات محمد رسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میں اگلی حدیث سنان لگا ہاں۔ ابو داؤد دے اندر نبی پاک نے دے اندر تینہ بیٹیاں دا ذکر کیتا میں عرض کیتا ہے پہلی بیٹی والے نو مقام کی ملدا ہے، دوسری بیٹی والے نو مقام کی ملدا ہے، اور جنوں تین ملن انہوں کی مقام ملدا ہے۔ سرکار مدینہ نے فرمایا ابو داؤد وَأَنْ أَبِي سَعِيدٍ الْخُدْرِي قَالَ قَالَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو سعید خدری آنے نے سرکار نے فرمایا وے من آل ثلاث بنات فَأَدَّبَهُنَّ وَزَوَّدَهُنَّ وَأَحْسَنَ إِلَيْهِنَّ، سرکار آنے نے جنہوں اللہ نے تین بیٹیاں دیتیاں نے انہیں تعلیم بھی چنگی دیتی، تربیت بھی چنگی کیتی ہے، اور نکاح بھی چنگی تھا تے کیتا میں، خامد بھی چنگا لب کے دیتا میں، انہا حسن سلوک کیتا میں، میرے نبی پاکاں نے فالہ الجنہ ایترے دی روح پرواز ہوندی ہے تے تینہ بیٹیاں نال چنگے سلوک دی وجہ تو اللہ جنت عطا فرما دیندے۔ ادبہن وزوجہن، یہ لوگ آنے نے جیسی نبی پاک دے منن والے ہیں، کی مان دے ہو دسو بھائی؟ نماز پڑھنے ہیں تے تیرا دین نماز تے ختم ہو جاندہ ہے، اور کی نبی پاک نو مان دے ہو؟ کدی صدقہ بھی کرنے ہیں، اور کس طرح نبی پاک نو مان دے ہو؟ اجی تلاوت بھی کرنا، اور کس طرح مان دے ہو؟ اور جی میں روزے بھی رکھنا، کیا ایتھے تک دین کمپلیٹ ہو گیا ہے؟ اور اصل دینداری دا پتہ لگدا معاملات دے اندر، عبادات دے اندر سارے ٹھیک ہوندے نے،
نماز سارے ٹھیک پڑھتے ہیں، تہجد سارے ٹھیک پڑھتے ہیں، اور نماز ذکر و اذکار سارے ٹھیک، تلاوت ٹھیک کرتے ہیں، عبادات اندر سارے ٹھیک نے، پتہ لگتا ہے معاملات کے اندر کہ بھائی نال تیرا کیسا سلوک ہے، بیوی نال تیرا کیسا سلوک ہے، بیٹی نال تیرا کیسا رویہ ہے، بیٹی دی عظمت نو کی سمجھنا ہے، بیٹی دے مقام نو کی سمجھنا ہے۔ اگر تیرا رویہ بیٹی نال ٹھیک نہیں، اگر تیرا رویہ بیوی نال ٹھیک نہیں، اگر تیرا رویہ ہمسیرہ نال سلیق نہیں، ہمسیرہ نو جتی مارن تک جائے، بیٹی نو کٹن تک جائے، ظلم و تشدد کرن جائے، اس حد تک کہ انہوں قتل کرن تے اتر آئے، اس حد تک کہ انہوں جان تک مار دے، پھر تو نبی پاک نو کی منے۔ یہ مطلب یہ ہویا کہ جی تسی تا صوفی ہو۔ یہ تواڈے نقطہ نظر دا مطلب پتہ کی ہویا کہ بھائی جی تسی صوفی ہو۔ کی مطلب؟ بس نماز روزے جو کہ بس، کیونکہ تواڈا دین نماز روزے تے مک جاندا ہے۔ تو میں عرض کیتا عبادات دے اندر سارے بڑے ودیا ہوندے نے، پتہ لگدا ہے معاملات دے اندر، آواں کوئی میرے ورگا ہوئے، معاملات سے پتہ لگے گا کہ کون کتنا ٹھیک۔ مسیطے تو سارے ہی ولی نے، گھر جا کے پوچھو، گھر دا ماحول چیک کرو، بیوی نال کی سلوک ہے، گھر والے نال کی سلوک ہے، بیٹے نال کی۔ خیر، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے، میں تینوں دسن لگا وا، ذرا توجہ کرنا۔ تسی آندے اسی سرکار دے منن والے ہاں، تے میرے نبی نے سرکار نے بیٹیاں نال کنا پیار کیتا ہے۔ نبی پاک دیاں بیویاں آندیاں نے کدی کدی انج بھی ہوندا سی، سرکار دی بیٹی حضرت فاطمہ تشریف لے کے آندیاں نے، اجے حضرت فاطمہ دروازے تو اندر نہیں سی ہوندیاں، جدو نبی پاک دی نظر پہ جاندی، نبی پاک چار پائی تے بیٹھے ہوندے، اور نبی پاک اپنی بیٹی نال اینا پیار کر دینے، اینی عزت تے مقام دیندے، نبی پاک جلدی نال بیٹی دے استقبال نہیں کھڑے ہو جاندے، اور نبی پاک بیٹی نو قریب کر دے، اپنی بیٹی دا ہاتھ پکڑ لیندے، تے بیٹی دے ہاتھ تے بوسا بھی دیتا کر دے، اور وہ دو جہانہ دے سردار کائنات دے امام جتے آپ بیٹھے ہوندے، اوتھے اپنی بیٹی فاطمہ نو بٹھا دے۔ تے آپا بھی کدی بیٹیاں نے اتنا پیار دیتا، خاص کر جڑیاں جوان ہو جاندیاں نے بیٹیاں، تے میں کئی باری آنا بھی کئیاں نے تے انج تیاں ویاہ دے نا جی میں پٹھان ویاہ دے، مڑ کے پوچھو ہی نہ کیڑی کتھے رہندی، نہ باپ جائے نہ بھائی جائے، سال بعد تور پیندے نے کتھے چلے ہیں، میں مولوی جی باجی نو عید دین چلے ہاں، میں تیری عید تو ہی تو تھوڑی پئی سی ہو، انہاں دے گھر تے کھان نو کونی، تسی ودیا کھاندے ہو، تواڈے ال رزق دا بہتا مُگ کھلیا ہے، انہاں تے کدی تواڈیاں ویکھی نہیں جڑی توں دین چلے ہیں۔ او بھائی بیٹی نو تیری محبت چاہی دیئے، بیٹی نو تیری عقیدت چاہی دیئے، بیٹی نو تیرا پیار چاہی دے، بیٹی نو تیرا رویہ اچھا چاہی دے، نہ بیٹی تیرے پیسے دی ضرورت رکھ دیئے، نہ بیٹی نو تیری دنیا نال کو غرض ہے، نہ بیٹی نو تیری زمین نال کو غرض ہے، نہ بیٹی نو تیریاں دکانہ نال غرض ہے، انہوں ایک کوئی غرض ہے کہ میں نو میرے ابو دا پیار چاہی دے۔ تے جڑے انہوں تو کچھ چلائی رکھنا ہے، یہ نہیں میں آدھا بھی نہ لاؤ، منڈے جڑے نے انہوں نے بڑا جتی بھی ودیا، کپڑے بھی ودیا، تے تیاں دا لینا ہوئے مڑ بوتا ہی لا دیں، ان دی بڑی سوٹنگ بوٹنگ رکھ دیں، اور نبی پاک آندے نے وَلَمْ يُؤْسِرْ وَلَدَهُ عَلَيْهَا، جنت انہوں مل دی جڑا بیٹے نالوں زیادہ مقام بیٹی نو دین ہے، فَلَهُ الْجَنَّةِ، تے ایتھے چکی پھر دیں عیداں پہ میں دین چلے ہیں تی نو، کدی پوچھا کہ وہ حالات کی نے، محبت نال کدی بولے نہیں، سالانہ ملاقات کر دینے، کدی آئے نہیں، کدی گئے نہیں، کدی پوچھیا نہیں۔ امام کائنات محمد الرسول اللہ
امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فاطمہ نال اینا پیار کیتا ہے، اللہ دے نبی نے بیٹی نال اینا پیار کیتا ہے، تاں تے سرکاراں دے سن دنیا والے ہو اے میری بیٹی فاطمہ بذات منی، نبی پاک نے میری بیٹی فاطمہ مینوں اینی محبت ہے، ایتھے میرے جسم دا ٹکڑا ہے، میں اس فاطمہ تو بغیر کامل نہیں، اینی محبت میری فاطمہ دے نال، اینی محبت میری فاطمہ دے نال، اینی عقیدت میری فاطمہ دے نال، اینی الفت سرکاراں نے میں فاطمہ نال کیتی ہے، بلکہ پاک پیغمبر محمد رسول اللہ۔ اچھا یہ بھی بیٹی دی محبت دی دلیل ہے کہ نبی پاک نے یہ نسائی سے لکھے ہے اکا ان الحسن والحسین کبشین کبشین۔ اچھا نبی پاک نے حسن رضی اللہ تعالیٰ عنہ دا حقیقہ خود کیتا ہے، حسین رضی اللہ تعالیٰ عنہ دا حقیقہ کنے کیتا ہے؟ نبی پاک نے۔ کیوں؟ کہ میری بیٹی فاطمہ دے بیٹے نے، ورنہ امام کائنات اللہ نے بیٹے دیتے نا حضرت فاطمہ نو، لیکن امام کائنات نے حسن دا حقیقہ تاں کیتا ہے کہ میری بیٹی دا بیٹا ہے، حسین دا حقیقہ تاں کیتا ہے کہ میری بیٹی دا بیٹا ہے، بیٹی دی وجہ تو نانے نے اپنے نواسیاں دا حقیقہ آپ کیتا ہے۔ یعنی میرے نبی دا پھر کنا سلوک ہے؟ تسی جڑے سال بعد عیداں دین والے جے تے تسی کسے دھی دے گھر پتر ہوئے کی کا کرو گے؟ نا اسی تو مولوی جی آپ ہی سیدھے پتر نہیں کی کے کتوں کریے؟ یہ انہاں لوگاں دی گل کراں گا جڑے امیر ترین لوگ نے، تے امیر لوگاں دا بھی عجیب سسٹم ہوندا ہے، جویں جویں رب پیسہ دیندا نا کنجوس بہت ہوندے نے۔ کئی واری مرد کیتا کہ کئی بندے اپنے لیے کنجوس ہو جاندے نے، اپنی ذات تے بھی خرچ نہیں کردے، کسے دوجے نوں دا کی فائدہ دے گا؟ اور نبی پاک نے پھر ایدی کنجوسی کولوں پناہ ہی منگنی چاہیے نا کہ اللہ بندے دا دل غنی رکھے، سخی، اپنی اولاد لیے بھی کنجوس ہے، نہ دے دوجے نوں آپ دے نوں تے دے، اور تیری بیٹی ہے نا تو خیال کر، اتنے بھی کوئی کنجوسی دی بات ہے۔ امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ترمذی دے اندر نبی پاک نے ان دے اندر بھی تنہ دا ذکر کیتا وے، پر پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان عقبۃ بن عامر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرکاراں نے جنوں اللہ نے نبی پاک نے فرمایا من آل ثلاث بنات، جنہوں اللہ نے 3 بیٹیاں دیتیاں نے، فصبر علیہن، انہیں صبر کیتا ہے، فاطعمہن، انہوں کھانا چنگا کھوایا ہے، وسقاہن، انہوں پیایا بھی چنگا میں، وکساہن، نبی پاک نے کپڑے بھی چنگے سونے لے کر کے دیتے نے، فاحسن الیہن، کسے معاملے چے کمی نہیں چھڑی، تے نبی پاکاں دے نے اس بندے نو اللہ جہنم کو لو محفوظ فرما دے۔ کی مطلب فَأَطْعَمَهُنَّ، کھوایا بھی چنگا ہے، وَسَقَاهُنَّ، یعنی نبی پاک نے ایک ایک چیز دا علیحدہ علیحدہ ذکر کیتا ہے، بھی کھانا بھی چنگا، پیانا بھی چنگا، لباس بھی چنگا، وَكَسَاهُنَّ، کپڑے بھی چنگے دیویں، گلوں نہ لاویں، فَأَحْسَنَ إِلَيْهِنَّ، سارے معاملے اندر اچھا سلوک کری، كُنَّ لَهُ حِجَابًا مِّنَ النَّارِ، نبی پاک نے کل قیامت والے دن اے تیری بیٹی جہنم دے درمیان پردہ بن جائے گی، اس بیٹی دی وجہ تو اللہ تینوں جہنم کو محفوظ فرما دے۔ تے بیٹی تو بیٹی ہوندی ہے نا، اے جڑی حدیث ابن ماجہ چ بھی ہے، امام کائنات آخری بات
इमाम कायनात तबीब किबरिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बीवी ते मोमिना दी मां अम्मा सानिया ने एक दिन इंज भी होया मेरे कोल आन वाली एक औरत आई ओदे कोल ओदियां दो बेटियां ने ते मैं उन्होंने 3 खजूरां दित्तियां ने और उन्होंने बेटियां नाल बड़ी मुहब्बत सी बड़ी अकीदत सी मैं उनकी मुहब्बत भी नोट करती रही मैं उनका प्यार भी नोट करती रही एक खजूर एक बेटी नूं दित्ती है दूसरी दूजी नूं दित्ती है उन्हां दोवां बेटियां ने खजूर खाधी है ये तीसरी मां खान लगी है ते बेटियां दी अम्मी ये भी सानू दे दे अम्मा सांदियां ने उस औरत ने खजूर दे 2 टुकड़े कीते ने एक ओनू दिता एक ओनू दिता है सरकार मदीना तशरीफ लैके आए मैं डिटेल नाले गल सारी दसी है ते सरकार आंदे ने ऐसा गवाह हो जा ये जिस औरत ने अपनी बेटियां नाल इन्ना प्यार कीता है मेरे रब ने इस औरत ते जन्नत वाजिब कर छड़ी है वजबत लहुल जन्ना सरकार आंदे ने अल्लाह ने इहदे उत्ते जन्नत वाजिब की थी। और भाई इस मासरे के अंदर जरूरत है इस चीज की तुसी बेटी नूं इतनी मुहब्बत दो बेटी नूं इतनी अकीदत दो बेटी नूं इतना प्यार दो इतना अच्छा खिलाओ इतना अच्छा पिलाओ बेटी नाल इतना अच्छा हुस्ने सलूक करो कि इतने कर दे अंदर बेटी नूं इतनी इज्जत मिले कि कल नूं फिर कोई दूसरा ऐसा पागल खड़ा ना हो सके कल नूं कोई दूसरा ऐसा जालिम खड़ा ना हो सके कल नूं कोई गोलियां मारने वाला दोबारा खड़ा ना हो सके बेटी नूं इतनी मुहब्बत मिले कि कायनात के अंदर इस मासरे के अंदर बेटी दी मुहब्बत हर जगह ते उजागर नजर आए और उन्हां जालिमां दी अकल टिकाने आ जाए कि बेटी दा मुकाम क्या है। भाई जी जब तुसी सलूक करोगे नाल दे गुआंढियां ते असर पैगा कि नहीं पूरे मुआशरे च बेटी नूं इज्जत दोगे लोग आखणगे भाई आ काम तां कोई करन वाला ये भी बड़ा अहम है। साडे कई दोस्त ने उन्हें बेटियां वास्ते भी मिठाई तकसीम करते हैं वो हैरान होंदे ने तू बेटी ते भी मिठाई तकसीम करना है तो मैं बेटी की वारी की हुंदा है बेटी का हकीका नहीं हैगा तो जे बेटी का हकीका तो बेटी की वारी मिठाई तेन लड़ती तकसीम करना बल्कि ऐस मासरे से जिन्हों अल्लाह बेटी देवे वो मुबारक भी लवे मिठाई भी तकसीम करे ताकि लोगों को पता लगे बेटी की भी खुशी है बेटी की भी मुबारक है। अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फ़िरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन।